امان اللہ خان حال لو خیریت خیریت ہے ٹھیک ٹھاک شکر اللہ تواڈے بچہ شہید تھی گیا ہے جی ہاں تے اللہ تعالیٰ انہاں کو جنت الفردوس وچ اعلیٰ مقام دے آمین کیویں تھکو انہاں دی یاد آندی اسی سب انہوں نے بڑا فخر ہے صاحب جی ہاں اپنی شہادت گن گیا ہے جی ہاں ورزی دی بھی موت آ گئی اپنی زندگی مطلب بے حلال دے رزق دوتے موت آ گئی جی ہاں بس آکوں دا یہ فخر ہے جو اپنی بالا بچن دے رزق دے کما والی جو دے موت آ گئی اساں دے راضی ہیں اللہ دے راضی ہیں جیلے وینے ہیں ڈیوٹی تے آخری ٹائم جی ہاں تاکو مل کے گئے کوئی گال کر گئے بس ابو اساں اللہ دے حکم نال جڑے نا اپنی ڈپٹی تے ویندے پے تے جیویں سب موقع ملسی چھٹی دا وقت اساں چھٹی دے بعد گھر آوے سن اچھا اگے بھی آندے وینے آن کوئی نویں گال نہ 15-16 سال گزاری کھڑے اپنی یہ یاد ہے ڈپٹی لگ ونجے حاضر تھی ویندا ہے شہادت دی موت دی اطلاع جیلے تاکو ملی ہے جی ہاں کے فیلنگ سی ہیں تھوڑیاں بس اللہ پاک کو یاد کر کے تے اللہ کو اندے تے راضی تھے کہ کیتا سے بھی ان کے کچھ نہ سے کر سکدے اندے تے خوش تھے کہ یار ہی سب فخر ملے کہ وہ اپنی شہادت دی سارے تے تکلیف ہے اللہ پاک صبر دے سی چاہ وہ اپنی جڑا نا میں سونی زندگی جینی ہے ٹھیک ہے جی ہاں اے انہاں دے بچے آل گلو حال ہے بابے دی یاد آندی ہے بابا ملائی ڈیوٹی تے جیلے ویندا کیا دائی کوئی گال کرے نا جی ہاں کیا کہس شہانے سا اچھا شہرے سا گلو تو سارا سب بابے دا ہاں شکر ہے کیا دائی بابا جیلے ڈیوٹی تے گیا تو ملیا وی اسے لے جی ہاں ہن یاد آندی بابے دی چلو دعا کرو تے بابے بس اللہ تعالیٰ انہاں کو بخشے جنت دے